بچیاں نو دین پڑھاؤ، دین دنیا ایتھے ہی رہ جانی ہے۔ اگر چاہتے ہو مرن تو بعد سواب دا ٹی سی ایس قبر دے اندر قیامت تک جاری رہے، پھر ایک بچہ یا ایک بچی قرآن دی حافظہ اور دین دے عالم بنا کے چلا جائے، تیری دولت ایتھے ہی رہ جانی۔ بول دے ہونا مرتضی ہے، یہ 2006 تو میری خدمت کر رہے ہیں، علماء نہ پیار کر، اللہ نے کو دو بچیاں نو بھی عالم بنا دیا، بچیاں نو بھی عالمہ بنا دیا، باقی بھائی بھی یہ ہے، کسی نو نماز نہیں ہوتی، یہ اللہ دی مرضی ہے۔ کتی والے ہو سن لو دھیان نہ، خدا را اس مسجد دے اندر بچیاں ہن ودنیاں چاہیے پڑھن دے معاملے گھٹنیاں نہیں چاہیے، وعدہ کر دے ہو؟ بچے بھی انشاءاللہ دین پڑھاواں گے، کہو انشاءاللہ۔ مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ، مولانا پروفیسر ساجد میر صاحب رحمہ اللہ، انہاں دے دادا جان پتا جی برے صغیر پاکو ہند ایڈا وڈا عالم کوئی نہیں سی، جتنے بڑے مولانا ابراہیم میر سیال کوٹی صاحب رات نو فتنہ جنم رہندا سی تے سویرے مولانا ابراہیم میر سیال کوٹی دا جواب دے دے سی۔ جدو مرزا غلام احمد قادیانی نے 1891 دے اندر دعویٰ کیتا، 2 کتاباں لکھیاں کہ میں عیسیٰ بن کے آیا، ازالہ اوہام، سطح الاسلام، انہاں 2 کتاباں دا جواب شہادت القرآن مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے لکھی، حیات مسیح تے کتاب 2 جلداں دے اندر، اور وہ دا دپاچہ کنے لکھیا ہے؟ پیر مہر علی شاہ گولرا شریف والے، انہوں نے دپاچہ لکھیا ہے۔ دپاچے چ انہاں کی لکھیا ہے؟ انہاں کیا اج تو بعد قیامت تک بھی اگر حیات مسیح تے کتاب نہ لکھی جائے، مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے۔ گھر آئے ہے شبان دے ایام نے تے ماں دی پتر کو حافظ لبا جی، ادو حافظ ٹاویں ٹاویں ہوندے سن، مسیتاں بہتیاں تے حافظ تھوڑے، ہن حافظ بہتے مسیتاں تھوڑیاں۔ یہ سارا مدارس دا کمال ہے، ساڈے مدرسے دا کمال ہے۔ ہن ایک حافظ سناندا 5 پیچھے سامنے کھلوتے ہیں، مسیتاں نہیں لبدیاں۔ ماشاءاللہ ہن اتنے قرآن تے حافظ نے، اور زمین دی دھرتی تے سب تو زیادہ حافظ قرآن دے، اور سب تو زیادہ جڑی کتاب پڑھی جان والی وہ قرآن پاک، اور ایک لفظ دیاں 10 نیکیاں ملدیاں اور روئے زمین تے کلا قرآن ہے، اور کوئی کتاب ہے ہی کوئی جدا ایک لفظ پڑھو تے 10 نیکیاں ملدیاں۔ اگلی گل، قرآن نو اللہ نے اپنی کلام آکھیا، نبی علیہ السلام فرماندے نے جڑا چاہندا کہ میں رب نال ڈائریکٹ گلاں کراں وہ اللہ دے قرآن دی تلاوت کرے، وہ اپنے رب نال گلاں کر رہے۔ قرآن پاک پڑھیا کرو، فیس بک دی جان چھڈ دیو، قرآن دی تلاوت کریا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ جیڑا دعا منگدا ہے، ایک بندہ جیڑا نفلاں چ منگدا پیا، تیجا بندہ قرآن پڑھدا پیا۔ یہ نفلاں چ منگدا ہے، وہ دعا چ منگدا ہے، جیڑا قرآن پڑھن والا ہے وہ منگدا نہیں، قرآن پڑھی جا رہا ہے، عرشاں تو آواز آؤندی ہے، تینوں منگن دی لوڑ کوئی نہیں، تو قرآن پڑھی جا، جو تیرے ذہن چاہے گا میں عطا کری جاواں گا۔ پیغمبر دا ایک صحابی آندا ہے کہ آندا ہے محبوب جی میرا چھوٹا بھائی جیڑا ہے وہ گھر دے اندر قرآن پڑھی جاندا ہے، انہوں کہو سو فجر پڑھے قرآن پڑھے سارا دن میرے نہ کام بھی کرے۔ آقا فرماندے نے او میرے صحابی تیرا چھوٹا بھائی گھر چ قرآن پڑھدا ہے، او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق عطا کردا ہے۔ گھر دے وچ ہن 10 بندے نے تے کہے نے کدی قرآن کھولے او کٹا پیا پیا اوتے انہوں پھڑ کے جھاڑ کے نہ تے پھر اوتھے ہی رکھ چھڑ دے۔ اج جدوں دی خصماں نوں کھانی فیس بک آ گئی ہے تے قرآن لوگ کئی موڑ چھڑیا، سارا دن انگل چل رہی ہے اس طرح۔ یہ اس طرح جو چلانا ہے تے 17 تے چلے تے کمال نہ ہو جائے قرآن دی، کیونکہ نہ انگلاں بھی قیامت نوں تیرے میرے خلاف گواہی دینی ہے،
अल-यौम नख्तिमु अला अफ़वाहिहिम व तुकल्लिमुना ऐदीहिम, इत्थे ज़बान लगेगी। व तशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सिबून, तेरे पैर भी रब दी अदालत च गवाहियां देणगे, तेरे हाथ भी अल्लाह दी अदालत च तेरे खिलाफ गवाहियां देणगे। मौलाना इब्राहिम मीर सियालकोटी दी मां फरमान लगी, पुत्र तू आलिम बड़ा बड़ा है लेकिन तरावियां के हाफज पीछे पढ़ेगा। ते मेरा दिल करदा सी तू कुरान सुनांदा, तेरी मां तेरे पीछे खलो के कुरान सुना। किड्डा बड़ा शौक। जिवें इमामे बुखारी दी मां राहिमाहुल्लाह, इमामे बुखारी पैदा होए अखां तो नबी ने ते सजदे ही डिग पईयां, कहन लगी अल्लाह तेरे को पुत्र मंगया, इसे हदीस दा मुहद्दिस बनावांगी ते दिता ही ते नबी ने ही दे छड़िया। इनू बिनाई दे, मैं सिर सजदे चो नहीं चुकना। आवाज आई सिर सजदे चो चुक ते सही, मैं तेरे पुत्र नू बिनाई अता कर दी। हजरत इमाम बुखारी रहीमहुल्लाह फरमांदे ने इन्नी बिनाई दी मां दी दुआ दी वजह तो मैं चंद दी चांदनी च हदीस पढ़ना भी सा ते हदीस लिखना भी सा। 11 साल दी उम्र च 70,000 हदीस दे हाफिज बने ते 18 साल दी उम्र च 6 लाख हदीस दे हाफिज। 6 लाख हदीस दे विचों 7,563 हदीसां सही बुखारी च 16 साल दे अरसे च लिखी। 8 साल रहमत दे परनाले थले बह के बुखारी लिखी ते 8 साल रौज़तुम मिन रियाज़िल जन्नह च बह के। और जमीन की धरती पे अगर सही तरीन किताब कुरान तो बाद ओदा नाम सहीहुल बुखारी है। कोई भी बंदा कोई भी मदरसा जब तक बुखारी पढ़ाता नहीं उन्हें चंदा नहीं मिलता। बेशक भावे 6 साल फिका पढ़ाए, आखिरी साल उन्हें भी दौरा कराना ही कराना है। हाँ आइए मेरे भाई, मौलाना इब्राहिम मीर सियालकोटी फरमान लगे अम्मा दुआ कर, मार हो पई ना दुआ कर। अल्लाह अकबर। मां ने दुआ की थी, पहले रोजे पहला पारा याद किया, तरावियां सुनाया, दूजे रोजे दूजा, तीसरे तीसरा, रमजान दे 30 रोजे भी मुकम्मल हो गए, कुरान दे 30 पारे भी मुकम्मल हो गए। तो मैं क्या अजे आंदे हो भाबियां च वली को नहीं है तो बड़ा वली के राजे ले आओ एवं आंदे हो वली को नहीं। क्यों जी हाफिज जी मियां साहब गल ठीक है ना। 30 दिन कुरान हिफ्ज कीता। मैनू याद है मौलाना अपना पीर मेहर अली शाह नूं मिलने वास्ते गए ना गोलड़े, तो उन्हें क्या असर की नमाज का टाइम, कहने लगे मौलाना इब्राहिम तुहां नमाज पढ़ानी है। कहने लगे ठीक है जी। तो मुरीदीन कहने लगे भाभी यहाँ नहीं पढ़नी। पीर मेहर अली शाह सारे इकट्ठा करके ना मुरीदां नूं कहने लगे दुनिया च कोई बंदा विखाओ जिन्हें 30 दिन ही कुरान हिफ्ज कीता हो। अगर अहले हदीस ने 30 दिन च तो वड्डा वली जमीन की धरती ते कोई नहीं, थोड़ी नहीं हुंदी, पीर मेहर अली शाह दे पीछे पढ़ेगा। और मौलाना इब्राहिम मीर सियालकोटी नूं पैर च नसूर हो गया। खत लिखिया मौलाना सनाउल्लाह अमरसरी रहमहुल्लाह अमरसर। एक ही हिंदू डॉक्टर सी जिहड़ा नसूर दा ऑपरेशन करदा सी। मौलाना ने टाइम लिया, मौलाना इब्राहिम चले गए। वो लगा क्लोरोफार्म सुगान, मौलाना इब्राहिम मीर सियालकोटी कहने लगे की लगा करना है जी थानू बेहोश करो, तो क्लोरोफार्म सुगाने हुण टीके निकल आए। कहने लगे ठहर जा, बेहोशी भी नींद की भैन है। मैं जदों की हदीस पढ़ी है कि सौन लग्या नबी पाक सूरा मुल्क पढ़ते हैं, मैं अज तक नागा नहीं किया, मैनू सूरा मुल्क पढ़ लेंगे। वो हिंदू डॉक्टर से उन्हें कहा 2-3 मंत्र होंगे हुणे मुक जाएगी। उन्हें 1 मिनट 2 मिनट 3 मिनट इंतजार किया, उन्हें क्लोरोफार्म सुगा दी, मौलाना बेहोश हो गए। बेहोशी दे आलिम दे अंदर मौलाना इब्राहिम मीर सियालकोटी की जबान चलती रही जब तक सूरा मुल्क पूरी नहीं हो गई। हिंदू डॉक्टर ने किया मौलाना सनाउल्लाह अमरसरी रहमहुल्लाह जैसा कवि गवा। हिंदू डॉक्टर कहने लगा मौलाना एज मौली साहब का मैं पता नहीं, अगर ये बेहोशी के आलम च मर जाते हैं क़यामत नूं भी कुरान पढ़ते थोड़े असलाफ हो ने। अहले हदीस हो अपने असलाफ वाल गौर। इस वास्ते अपने बच्चों को कुरान की तलीम ना आरास्ता कर बोल दे। दीन बड़ा औखा है, बहुत औखा है, लेकिन उस बंदे दे मां बाप के दर्जात अल्लाह बुलंद कर देता। बकी बिन मखलद रहमहुल्लाह चले किथों उंदलस चो, जिन्हों अजकल स्पेन किया जाता, 4 महीने पैदल सफर करके किथे पहुंचे बगदाद।
امام محمد بن حنبل رحمہ اللہ نے جا کے ملے، کہنے لگے جی میں حدیث پڑھنا ہے۔ امام صاحب کہنے لگے میرے تے زبان بندی ہے، میں نہیں پڑھا سکتا۔ وکیع بن مخلد رحمہ اللہ فرمان لگے میں منگن والا چولا پا کے نا ہاتھ چ کچاوا پھڑ کے پوری گلی چ منگدا آواں گا، جدو امام صاحب تھوڑے دروازے تے پہنچا دروازہ کھول کے ایک نبی دی حدیث دس دیا جی 300 حدیث زبانی یاد کیتی صرف منگن والا چولا پا کے کولا چ بن تھانوں تے اللہ نے دنیا اس ہر چیز دیتی۔ اس واسطے میرے بھائیو اپنے بچیاں نو قرآن دے حافظ بناؤ، دین دے عالم بناؤ۔ رب کبریا دی قسم کھا کے کہنا تیرے مرن تو بعد بچہ ایک باری کہے گا نا اللہم اغفر لہو ربنا اغفر لی، اللہ تیرا جنت ایک درجہ بلند کرے گا۔ وہ درجہ کڈا ہے جنہ زمین اسمان دے درمیان خلا ہے، ایڈا ایک جنت درجہ ہے۔ تے بندہ بچہ دعا کردا جاندا ہے، درجے ودھے جاندے نے، پھر بندہ آندا ہے اللہ اللہ کیویں یہ جنت درجہ بلند ہو گیا، بلند کری جا رہے ہیں۔ اللہ کیڑا عمل ہے؟ فرمایا جڑے پتر نو قرآن دا حافظ نہیں بنا کے آیا، جیڑی بیٹی نو دین نہیں سی پڑھایا، وہ قرآن پڑھ دیے تیرے واسطے دعا کر دیے، تیرے درجے ود رہے نو، قرآن پڑھی جا رہے ہیں تیرے درجے ود ہی جا رہے ہیں۔ کتنی بڑی بات۔ تو اس واسطے اسی سانو چاہیے کہ اسی قرآن دے نال اپنی محبت پائیے اور اپنے بچے اور بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجئے۔ اللہ عمل دی توفیق دے اور سانو صحیح معنی قرآن و حدیث دے۔ میرا ایک وعدہ کرو انشاءاللہ اپنے بچیاں نو دیندار بنانا ہے۔ بولو بولو اپنے 5 بچے نہیں، ایک بچہ اللہ دے دین واسطے وقف کر دے۔ خدا را میں تیرے اگے ہاتھ جوڑنا، ایک بچہ دین واسطے وقف کر، وہ بچہ عالم دین بن گیا، تیری آخرت سمر جائے گی۔ بیبیوں تسی بھی سن لو، بچیاں اللہ دے دین واسطے وقف کر دے۔ یہ بچیاں دی شادی جتھے جتھے جڑے پنڈ چ جان دیاں، میرا ادارہ ہے بچیاں دا، اس سال بھی 12 بچیاں بخاری پڑھ کے فارغ ہو رہی ہیں اور تقریباً 12 بچیاں نے قرآن حفظ کیتا ہے۔ الحمدللہ 12 بچیاں نے قرآن حفظ کیتا ہے اور 1999 تو بچیاں فارغ ہو رہی ہیں۔ جتھے جتھے گئیاں نے اتھے جا کے انہاں ادارے بنائے۔ ایک بچی دی وجہ تو اگے جا کے کنے گھر سمرن گے۔ یہ سواب کنوں ملنا ہے؟ ماں باپ مر گیا، بچی پڑھا رہی ہے، برابر دا سواب مل رہا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ جنہ میریاں بچیاں نے قرآن دا ترجمہ پڑھیا، حدیث پڑھی ہے، ناظرہ پڑھیا، اللہ انہاں بچیاں نو دین دا کم کرن دی توفیق عطا فرما صحیح معنی تے جنہ جنہ احباب نے دعا واسطے کیا ہے، میں سب واسطے دعا گو ہاں، کیونکہ میں ہاں جی بھائی وسیم صاحب دی والدہ محترمہ فوت ہو گئی ہیں، اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے اور انہاں دے ابو نو اللہ کامل مکمل صحت ہے، بھائی وسیم صاحب دے باپ نو اور انہاں دی والدہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اے بھی بچہ کہہ رہا ہے انہاں دے والد فوت ہوئے نے، اللہ انہاں دے والد دی قبر نو بھی جنت دا بغیچہ بنائے۔ جننے دوست احباب تشریف لے آئے، منو بھائی وسیم صاحب کہہ رہے سن بڑے لوکاں نے دعا دا کیا ہے، مشترکہ طور تے میں انشاءاللہ دعا کر دینا سارے واسطے۔ اور چونکہ منو بھی آج جلدی ہے تھوڑی جی، میں کھڑیاں پہنچنا ہے، اتھے تقریب بخاری ہے، اتھے بھی میں جا کے تقریر کرنی ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ اس مجمع جنہ جنہ دے والدین دونوں یا جنہ دا والد یا والدہ دنیا تو چلے گئے، اللہ سب دیاں قبران جنت دے بغیچے بنا۔ کچھی کہو آمین۔ اللہ جنہ دے والدین چلے گئے، اللہ انہاں دیاں قبران تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ میرے مائی باپ میرے امی ابو دی قبر نو بھی جنت دی کیاری بنا۔ میری اہلیہ میرے چاچو میرے بھائی، اللہ انہاں دیاں قبران تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما۔
اللہ جنہاں نو اولاداں نہیں دتیاں نیک اولاداں عطا فرما اللہ ساڈے بچیاں نو دیندار بنا اللہ ساڈیاں بچیاں نو دیندار بنا اللہ ساڈے بچیاں ساڈیاں نسلاں چوں بھی دین ختم نہ کری اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما ساڈے مولانا لکھوی صاحب جڑے اس مسجد دے بانی سن اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا وہ دنیا تو چلے جان فوت ہو جان انہاں واسطے دعا کریا کرو اللہ تعالیٰ لکھوی صاحب دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما جنہیں ساڑھے اقابر علماء دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ پورے پنڈ تے اپنیاں رحمتہ اور برکتاں دا نزول فرما اللہ جنہیں تیرے بندے بندیاں آئیاں بچے بچیاں آئیاں اللہ انہاں سارے آنو دنیا آخرت دیاں نعمتاں نہ مالا مال فرما اللہ سانو اپنے قرآن نہ پیار نصیب فرما اللہ بھائی مرزا دی والدہ نو کامل مکمل صحت عطا فرما اللہ جنہ دیاں ماما بیمار نے شفاواں عطا فرما میرے بھائی وسیم صاحب دے والد نو اللہ صحت عطا فرما انہ دی والدہ دی قبر نو اللہ اپنے نور نہ منور فرما جنہ جنہ میرے بچیاں نے کہا میرا والد فوت ہو گیا کہ والدہ فوت ہو گئی اللہ سب دی بخشش فرما اللہم اغفر المومنین والمومنات والمسلمین والمسلمات مسجد خطیب نے حافظ محمد عمر صاحب اللہ تعالیٰ انہاں دی جوانی چ برکت عطا فرما ساڑھے محمد ارشد یزدانی صاحب محمد علی یزدانی صاحب میاں صادق گل صاحب اور دیگر علماء اکرام ساڑھے بزرگ جنہیں کرسیاں دے تشریف فرما نے اللہ سب نو صحت عطا فرما میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما جنیاں میریاں ماما بہنا آئیاں نے اللہ میریاں ماما بہنا بیٹیاں دا آنا قبول فرما اللہ انہاں دا آکے گلہ کرنیاں بھی قبول فرما جڑا رولا پاندیاں رہیاں نے اللہ بھی قبول کر لے وہ اچھی کبو آمین کیوں ہے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین صرف میں ایک بات عرض کرنی چھوٹی جی دھیان نال سن لو اج دے پورے اس پروگرام دا لبے دھیان ہے گیا میرے پاس کیوں پروگرام ہو رہے ہیں بچیاں کیوں ترجمہ قرآن پڑھ رہی ہیں شیخ یوسف ضروری صاحب نے اسی کیوں بلایا انہاں کو اسی کی قرآن چاہنے ہے نا سمجھنا لی گل دو چیزاں نے اگے حفصہ فرما رہے سی شیخ اللہ دے ولی نے اور یقیناً واقعتا نہیں اللہ دے ولی نے اللہ دے فضل و رحمت نال ولایت دی سب نالو جڑی بڑی نشانی ہوندی نا دو چیزوں دی ہیں وہ بندہ توحید والا ہوئے قادے والا ہوئے تے توحید سنان والا ہوئے توحید اور بولو تو صحیح جلدی توحید سنان والا ہوئے تے توحید تا سناندہ ہے کوئی بندہ بھی توحید سنا کے کی کرنا چاہندہ ہے اس پاک ذات دے نال لوگاں دا تعلق بنانا چاہندہ ہے اور اے اللہ نے حضرت نو خوبی دیتی ہے دو چیزاں ہوندیاں نے آج تو پہلے بلے بل چکے فتنیاں دا دور ہے نیٹ تے یوٹیوب تے کتنے کتنے مولوی سنی صاحب وہابی صاحب ٹک ٹاک اور یہ وہ ایک بہت ضروری چیز ہے ایک بیان کرنے والا بندہ بیان کی کر رہا ہے گل سمجھ آئی ہو سکتا ہے میری زبان بڑی خوبصورت بول رہی ہے لیکن تو اڈا انہا تا دماغ کام کرنا چاہیے میں بیان کر کی رہا اور دو چیزاں نے بیان کرنا رہی ہیں یا قرآن ہے یا سنے نبی علیہ السلام دا فرمان ہے ان بیان تے دو چیزیں ہی کر رہے ہیں تے کرنا کی چاہ رہے ہیں دو میں چیزیں بیان کر کے اللہ تے رسول علیہ السلام نال جوڑ رہے ہیں کہ نہیں جوڑ رہے ہیں آخری گزارش جڑی میں سنانی چاہنا گورنر سن لو اساں انشاءاللہ العزیز اللہ نالوی بحثیت اللہ دے بندے سارا سسٹم پورا رکھنا ہے کوئی انشاءاللہ اور اللہ دے بندیاں نالوی بحثیت انسان اسی سارا سسٹم پورا رکھنا ہے پروگرام انتہائی مختصر و سادہ سادہ پروگرام میں بغیر کسی طوالت تو
और मैं अगे गल की थी पूरा लुभ है आ जी गल सुनानी चाहना। एक बादशाह सलामत सी, ओदा जिहड़ा एक वजीर सी ना, ओदे नाल बाकी कुछ लोग हसद करदे सी। ध्यान है तुसीं मेरे पास ही देखो, बाकी लोग हसद करदे सी। हसद वो गुनाह है जिहड़ा जमीनो आसमान विच सब नालों पहले होया सी। वो हसद करदे सी। बादशाह ने किसी बंदे दा फैसला सुनाना सी और कुदरत अल्लाह पाक दी ओदा गवाह उहियो वजीर सी जिहदे नाल बाकी वज़ारा हसद करदे सी। बादशाह ने गवाही दी, उन्हें वजीर ने ओदी सजा मौत सी। बादशाह ने ओदी सजा माफ करती और वो बंदा मौत तो बच गया। ये चेता रखनी गल तुसीं हुण, और मौत तक याद रखनी। जदों दी सजा हो गई ना माफ, ते जेड़ा वो बाकी हासे दीन सी हसद करन वाले नख्या बादशाह सलामत इन्ने दा मारे झूठ ऐस बंदे दी जान बचावन वास्ते सच तां आए जिहड़ी मैं पिया गल करना। ध्यान है आ सुनानी जाना गल, इन्ने दा मारे झूठ इनकी जान बचावन वास्ते सच तां ए जिहड़ा मैं बयान पिया करना। बादशाह ने फरमाया एदा झूठ एक बंदे दी जान बचावन वास्ते, जालिमा तेरा सच किसे बंदे नू मरवावन वास्ते, तेरे सच नू वेखां या इहदे झूठ नू वेखां। हर मुआमले विच जिंदगी विच साडे खैर होनी चाहिए और नीयत विच हर इतबार नाल खैर होवे। अल्लाह सानू सारियां नू समझण दी तौफीक नसीब फरमाए। मियां मोहम्मद सादिक गिल साहब अहलन व सहलन मरहबा मैं उन्हां नू आखना तां मुख्तसर नात वास्ते हाफिज अब्दुल मन्नान साहब और इंशाअल्लाहुल अजीज बगैर किसी लंबी चौड़ी तमहीद तो शेख तुहाडे सामने बयान करन दे। अल्लाह जज़ाए खैर अता फरमाए। हाफिज अब्दुल मन्नान।